اور ایک نوجوان آندا میرے محبوب دے دربار رسالت دے اندر آ کے کہندا یا رسول اللہ میرا والد میرے پیسے کٹ کے خرچ کردا ہے اور میرے تو بغیر پوچھے خرچ کر لیندا ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس والد نو اس بزرگ نو بابے نو بلا کے لے آؤ۔ صحابہ جانتے نے جا کے آگیا بابا جی تانوں آقا علیہ السلام نے دربار رسالت دے اندر بلایا ہے، اور بابے نے پوچھا کادے تو بلایا ہے؟ آگے آگے تیرے پتر نے جا کے حضور صلی اللہ علیہ وسلم دے کول شکایت کیتی ہے، انہیں ہاں پر کیا کیا اسے ویلے ٹر پیا، اور دل دے اندر عربی دے جڑے شیر سن اور ٹائم نہیں تے میں تانوں سناندا تواڈے دل دے کھڑکیاں روشن ہو جاندیاں اور تواڈیاں اکھیاں دے اندروں پانی آ جاندا۔ دل دے اندر یہ شیر پڑھدا رہا ہے تے ادھروں شیر پڑھدا رہا ہے تے ادھروں جبریل آ گیا، آگے کہندا محبوبہ او جڑے بابے نو تو اپنے دربار دے اندر بلایا ہے، اللہ نے فرمایا جدوں بابا تیرے کول آوے انہوں آکھی او شیر سنا جڑے رستے دے اندر پڑھدا پیا سی۔ اللہ اکبر۔ جدوں بابا دربار رسالت دے اندر آیا میرے محبوب نے فرمایا بابا جی میں نو شیر سنا جڑے تو رستے دے اندر دل دے اندر پڑھ رہا سی۔ فوراً کہندا کہ محبوبہ تو اللہ دا نبی سچا ہے، کیونکہ او تے میں زبان تے بھی شیر نہیں سن لیا دے، دل دے اندر میں پڑھ رہا سی۔ واقعی میرے اللہ نے تینوں خبراں کر دیتیاں نے، میرے اللہ نے تانوں دس چھڑے آئے۔ فوراً اکھیاں دے اندر آنسو آ گئے، کہندا یا رسول اللہ میں شیر پڑھ رہا سا کہ ہائے جدوں تو پیدا ہویا سی میں اس دن اپنی زندگی ختم کر کے تیری زندگی بنانے دے چکراں دے اندر لگ گیا۔ اے پترا میں دن ویکھیا نہ رات ویکھی، میں مزدوریاں کر کے تینوں پالدا رہیا، میں گرمی ہووے سردی ہووے میں ہر ویلے تیری فکر دے اندر رہندا سی، اور جدوں تو بیمار ہو جاندا سی اسی ساری ساری رات تیری فکر دے اندر تیرے والدین تیرے لئے کھڑے رہندے سن، اور دنیا دے ہر مصیبتاں تے پریشانیاں اسی اپنے اوپر چاہ کے تینوں مصیبتاں تے پریشانیاں تو بچایا، اور تو ڈگ پیندا سی میں تینوں سہارا دیندا سی۔ اوے اسی گرمی دے اندر سارا دن میں مزدوریاں کردا سی، تینوں میں چھاں تھلے رکھدا سی۔ ہائے ہوئے آج میں جدوں میں جوان سی تینوں سہارے دی ضرورت سی، میں تینوں سہارے دے دے کے کھڑا کردا رہیا، اور آج تو نوجوان کڑیل ہو گیا، آج میں کبا ہو گیا تے مینوں سہارے دی ضرورت سی، آج تو مینوں تکے دین لگ گیا ہے، آج تو میرے نال ظلم کرن لگ گیا ہے، کاش تو مینوں اپنا باپ نہ سمجھدا مینوں اپنا ہمسایہ ہی سمجھ لیندا۔ اوے ہمسایہ نو بھی تے لوگ پوچھ لیندے نا، ہمسایہ دے کی حقوق نے، بندہ ہمسایہ نو بھی تے پوچھ ہی لیندا یار تینوں کسے شے دی ضرورت ہے۔ اوے پترا تو مینوں ہمسایہ ہی سمجھ کے تے مینوں اے پوچھ لیندا تو اج اللہ دے نبی کو شکایت کر دیتی ہے۔ ادھروں اے شیر سنا رہا ہے، ادھروں والضحیٰ دے بکھرے والے واللیل دیاں زلفاں والے میرے محبوب دیاں اکھیاں دے اندر زاروں کتارا سو جاری ہو گئے۔ والد دی گل سن کے میرے محبوب دیاں اکھیاں دے اندر آنسو جاری ہو گئے، داڑھی مبارک تار ہو گئی۔ میرے محبوب نے اس طرح نوجوان دا گریبان پکڑ کے فرمایا جا چلا جا میرے دربار دے اندروں، فرمایا میں اج تو بعد اعلان کردا پیا انت و مالک لیبیک، فرمایا اج تو بعد تیرا تو تے تیرا سارا مال تیرے والدین دا ہے۔ کیدا ہے؟
تے پھر میرے دوست آقا دے واسطے اس والدین تو اپنی جیباں بھر کے چوری لکونا پھردا ہے، آپ تے اپنی بیوی نو سب کچھ کھلانا پھردا ہے، بچیاں نو سارا کچھ ہوٹل کرانا ہے، اپنے والد بڑھے نو بیچارے نو گھر دے اندر بہا کے پیرے تے چلا جانا ہے۔ اوے اس والد تو اپنی تجوریاں لیدا بھر کے رکھدا ہے، جس والد نے بینکاں دے بینک تیرے اتے لٹا چھڈے نے، جس والد نے ساریاں کمائیاں کر کے تیرے اتے قربان کر دیتیاں، آج انہوں تیرے سارے دی ضرورت پئی ہے، آج اس والد نو تیرے آسرے دی ضرورت پئی ہے، آج انہوں بڑھاپے دے اندر دوائی دی ضرورت پئی ہے، تے تیرے کولوں دے واسطے دوائی دے پیسے نہیں، آج تیرے کولوں نو آسرا دین واسطے تلاسے واسطے ہاتھ نہیں، اور انہاں والدین دے شفقت دا ہاتھ رکھ کے کدی انہاں نو آسرا دے دیا کر، جنہاں نے تیرے بچپن دے اندر سر تے ہاتھ رکھ کے تینوں بڑا کیتا، جنہاں نے تینوں پڑھایا، جنہاں نے تینوں علم دلوایا، جنہاں نے تینوں قرآن پڑھایا، مسلمان دے منزل تے پہنچا کے تینوں بڑا کر کے کاروبار کر کے اور تینوں بڑا کر کے آج جدو جوان ہو جانا ہے، اے بڑھے والدین تیرے آسرے دے محتاج ہو جاندے نے، تے پھر انہاں نو دھکے مار دائیں اور انہاں نو جناب دبکے مار دائیں۔ اللہ نے خود فرمایا میرے محبوب نے، اوے لوگو سن لو نوجوانوں سن لو، اور بڑھاپے دے اندر جان والے بھی سن لو، تواڈے بڑھے والدین اے جنہ تواڈا مال ہے نا تواڈی دولت ہے، چاہے تو بھی ہے چاہے تیرے پتر نے جو بھی نے فرمایا انت و مالک لابیک، اے مان نہ کری تو کمایا ہے، مان نہ کری اے تیریاں کمائیاں نے، فخر نہ کری اے تیری دولت ہے۔ فرمایا میرے محبوب نے اعلان کرتا جنی تیری دولت ہے سارا سرمایہ والدین دا ہے۔